ارشاد باری تعالیٰ ہے کہ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا، کہ اساں اے انسان نو حکم دیتا، تاکید کیتی کہ اپنے والدین دے نال بھلائی کرے، اپنے والدین دے نال حسن سلوک کرے، اپنے والدین دے نال اچھا برتاؤ رکھے۔ اگے ارشاد فرمایا وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا، اگر او والدین اے کوشش کرن لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ، کہ میرا شریک ہونے دی، میری بارگاہ دے وچ شرک کرن دی او تین دعوت دین، تین مشرک ہون دی دعوت دین جس چیز دا تیرے اندر علم نہیں، فلا تطیعہما، تو میں رب اے ارشاد فرما رہا ہاں کہ تیں اپنے والدین دی اس موقع تے اطاعت نہیں کرنی۔ توجہ ہے معزز سامعین، تھوڑی جی گل سمجھو۔ اللہ فرما رہا کہ اگر تیرے والدین ایک کوشش کرن کہ تو مشرک ہو جا، اگر تیرے والدین اس گل دے ہوتے اے انسان تین مجبور کرن کہ تو مشرک ہون، توحید نو چھوڑ کے بتاں دا پجاری ہون، یا اللہ تعالیٰ تو علاوہ ہور خداواں نو مننا شروع کر دے جیڑے انہاں دے جھوٹے خدا ہیں، تو اللہ نے ارشاد فرمایا اگر تیرے والدین تین اس گل دی دعوت دین، تین اس طرف بلاون، فلا تطیعہما، تیں اپنے والدین دی اطاعت نہیں کرنی، تیں اپنے والدین دی اطاعت نہیں کرنی، تیں مشرک نہیں ہونا، بلکہ تیں اس توحید دے اوتے قائم رہنا۔ معزز سامعین، اس آیت دے پیچھے ایک پورا واقعہ ہے۔ صحابی رسول حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، آپ دی والدہ دا پورا واقعہ اس دے اندر چھپا ہویا، اور او واقعہ اس آیت دے نازل ہونے دا سبب بنے۔ توجہ ہے، ہاں جی، او واقعہ اس آیت دے نازل ہونے دا سبب بنے۔ ہویا کہ حضرت سعد بن ابی وقاص نے ایمان قبول کیتا، دائرہ اسلام دے وی داخل ہو گئے، حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بن گئے۔ آپ دی والدہ او کافر آئی، مشرک آئی۔ جس وقت آپ دی والدہ نے یہ پتہ لگا کہ میرا پتر مسلمان ہو گیا ہے، تو آپ نے حضرت سعد بن ابی وقاص نو بلایا۔ حضرت سعد بن ابی وقاص حاضر ہوئے۔ والدہ نے آکھیا کہ اے میرے بیٹے، تو اس دین نو چھوڑ دے۔ توجہ ہے، تو اس دین نو چھوڑ دے۔ حضرت سعد بن ابی وقاص نے انکار کیتا، کیونکہ اے او لذت ہے کہ جس اکھ نو حضور محمد مصطفیٰ دا ایمان دی حالت دیدار ہو گئی ہے، پھر او اکھ ایمان تو نہیں پھر سکتے۔ ٹھیک ہے جی، آپ او لذت ایمان دی چاشنی محسوس کر چکے ہیں، اپنے اندر اس نو داخل فرما چکے ہیں۔ آپ دی والدہ نے آکھیا کہ اے سعد، ایمان چھوڑ دے، واپس اپنے دین تے آ جا، اور اگر تیں میری گل نہ منی، اگلی گل بھی سنو، اگر تیں میری گل نہ منی تو میں کھاونا چھوڑ دے ساں، میں پینا چھوڑ دے ساں، میں سائے دے وچ باونا چھوڑ دے ساں، حتیٰ کہ میں کمزور ہو ویسا۔ جس وقت میں کوئی چیز کھاسا پیسا نہیں، میں کمزور ہو ویسا۔ جس وقت میں کمزور ہو گئی، ضعیف ہو گئی، تو اس تو بعد میری کمزوری دی وجہ تو میری موت واقع ہو ویسی۔ اور اے سعد،
میرا جڑا قتل ہو سی، میری جڑی موت ہو سی، اس دا الزام تیرے ہوتے لگ سی. میرا قاتل تو ہو سی کہ تیری وجہ تو میں مر گئی. اللہ اکبر. معزز سامعین، حضرت سعد بن ابی وقاص نے جس وقت اپنی ماں دے جملہ سنیا کہ بھئی میں کھاونا بھی بند کر دے ساں، میں پینا بھی بند کر دے ساں، چھان دے تلے باونا بھی چھوڑ دے ساں، کمزور ہو دے ساں، اور حضرت سعد نے ارشاد فرمایا کہ اے میری والدہ، اگر تیریاں 100 جانا ہوون، توجہ ہے، نیک باری بولو بلا سبحان اللہ، اگر تیریاں 100 جانا ہوون اور تو 100 جانا اس گل دی وجہ تو قربان کر دے میں کہ حضرت سعد ایمان نو چھوڑ کے دوبارہ کافر ہو ویسی یا کافر والے دین تے آ ویسی، آپ نے فرمایا کہ اے میری ماں، تو 100 جانا قربان کر دے، تیریاں 100 جانا ہوون وہ ساریاں قربان ہو سکدیاں، حضرت سعد دین اسلام تو واپس نہیں پھر سکدا. ہاں جی، یعنی آکھن دا یہ مقصد ہے کہ 100 ماں میں قربان کر سکدا، ماں اگر 100 واری زندہ ہو کے آوے میں او قربان کر سکدا. اگر او من دعوت دے کہ اے سعد دوبارہ کافر ہو جا، کافر ہو جا، دین دے ہوتے جیڑا کافرال ہے اس دے ہوتے پلٹا، تو اے میری ماں میں سارا کچھ قربان کر سکدا، 100 ماواں قربان کر سکدا، 100 جانا قربان کر سکدا، لیکن دین محمدی نو میں چھوڑ نہ سکدا. حضرت سعد دی جس ٹائم والدہ نے ایک گل سنی، 2 دن تا آپ اپنی ضد دے ہوتے قائم رہیاں، توجہ ہے جی، 2 دن اپنی ضد تے قائم رہیاں، 2 دن آپ سائے دے وچ نہ گئیاں، 2 دن آپ نے کھاونا پیونا بند کر دیتا، کمزور ہو گئیاں. جس وقت آپ نے ویکھیا نا کہ حضرت سعد جیڑا دین اسلام نو نہیں چھوڑ رہا، تو پھر آپ نے اپنے موقف تو رجوع کیتا اور حضرت سعد دے اس دین نو قبول فرمایا کہ ٹھیک ہے جو تو جڑے دین دوتے موجود ہیں اس دین تے تو موجود رہا. معزز سامعین، جس وقت والدہ نے حضرت سعد واسطے دین اسلام نو قبول کیتا تو اللہ نے قرآن دی آیت نازل فرمائی. ایک باری بولو بلا سبحان اللہ. قرآن دی اللہ تعالیٰ نے آیت نازل فرمائی، ارشاد ربانی ہے کہ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا، بِوَالِدَيْهِ حُسْنًا، کہ اے انسان اپنے والدین دے نال حسن سلوک رکھ، اپنے والدین دے نال اچھا برتاؤ رکھ. معزز سامعین، واقعے نو سمجھو، پھر اے آیت ویکھو کہ حضرت سعد دی جڑی والدہ ہے او کافر ہے، او اجے تک مسلمان نہیں ہوئی، او کافرہ دے دین دے وچے. اللہ وقت بھی ارشاد فرما رہا ہے کہ بِوَالِدَيْهِ حُسْنًا، والدین نال حسن سلوک کرو. پتہ لگا کہ والدین دا بڑا مقام ہے، والدین دا بڑا مرتبہ ہے. اگر والدین کافر ہوون، توجہ ہے، اگر والدین کافر ہوون، والدین مشرک ہوون، تو وقت بھی انہاں نال حسن سلوک کرنا اے انسان دے اوتے واجب ہے. ہاں اگر او تو کفر دی دعوت دیون، او تو شرک دی دعوت دیون، بت پرستی دی دعوت دیون، تو وقت رب دا کھلا اعلان ہے کہ وقت تسا والدین دی فرما برداری نہ کرو، وقت تسا والدین دی گل نہ منو. ہاں اگر وہ اپنے دین تے قائم ہیں، تسی اپنے دین تی قائم ہو، پھر والدین دے نال حسن سلوک کرنا اے توارے ہوتے واجب ہے، توارے ہوتے ضروری ہے. معزز سامعین، تھوڑی جی گل نو سمجھو. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی جس دے اندر اس آیت دے تحت اسے دے ضمن چے جس دے وچ اللہ دے نبی نے بہت بڑا اصول بیان فرمایا. حضور نے ارشاد فرمایا لا طاعت فی معصیت اللہ انما الطاعت فی المعروف. صحیح مسلم دی یہ روایت ہے. حضور نے ارشاد فرمایا کہ اگر کوئی تو اللہ تعالیٰ دی نافرمانی دی دعوت دے وے، توجہ ہے، اگر کوئی تو اللہ تعالیٰ دی نافرمانی دی طرف بلائے، لا طاعت، ایسے شخص دی اطاعت او قابل قبول نہیں.
انما الطاعۃ فی المعروف، اطاعت نیکی دے کماں دے وچ قابل قبول ہے۔ اگر تہن کوئی نیکی دی دعوت دے وے تو اس دے وچ تسی اطاعت قبول کرو، اگر کوئی تہن برائی دی دعوت دے وے تو برائی دی جیڑی اطاعت ہے وہ قابل قبول نہیں۔ اطاعت دین والا جتنا مرضی وڈا شخص ہوئے پیا، چاہے وہ لیڈر ہوئے، چاہے وہ مجتہد ہوئے، چاہے وہ محقق ہوئے، چاہے وہ جتنے مرضی منصب و مرتبے تے فائز ہوئے، اگر او تن برائی دی دعوت دے رہا، اگر او تن نافرمانی دی دعوت دے رہا، اگر او تن اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ شرک دی دعوت دے رہا، تو قرآن اور حدیث دا اے اصول ہے کہ ایسے شخص دی دعوت قابل قبول نہیں، ایسے شخص دی اطاعت قابل قبول نہیں، حتیٰ کہ اگر استاد اپنے شاگرد نو نافرمانی دی دعوت دے وے تو اس شاگرد دی ہوتے استاد دی اطاعت واجب نہیں۔ اگر والدین اپنی اولاد نو نافرمانی دی دعوت دے من، دین تو پھیرن دی کوشش کرن، تو ایسی اولاد تے اپنے والدین دی اطاعت واجب کوئی نہیں۔ اگر شوہر اپنی بیوی نو دین تو پھیرن دی دعوت دے وے، اس نو مشرک ہون دی اجازت دے وے، اس نو مشرک ہون دی طرف بلائے، تب بیوی دی ہوتے شوہر دی اطاعت واجب کوئی نہیں۔ مولانا سامعین، اصول ہے، قانون ہے، اگر بلان والا تو نافرمانی دی طرف بلائے تو چاہے او شوہر ہوئے، چاہے او استاد ہوئے، چاہے والدین ہومن، چاہے او پیر ہومن، چاہے بلان والا جتنا مرضی وڈے منصب تے فائز ہوئے، اگر برائی دی طرف بلا رہا تو اس دی اطاعت تواڈے ہوتے واجب کوئی نہیں۔ توجہ ہے، اطاعت دا اصول ہے کہ جس دی تسی گل مننی ہے او تو نیکی دی طرف بلائے، او تو اچھائی دی طرف بلائے، او تو راہ راست دی طرف بلائے، او تو صراط مستقیم دی طرف بلائے، او تو صراط محمد دی طرف بلائے، او تو اللہ تعالیٰ دی بندگی دی طرف بلائے، اس دی اطاعت دی طرف بلائے، دین اسلام دی طرف راغب کرے، تو ایسے بندے دی اطاعت ضروری ہے جیڑا نافرمانی دی طرف بلائے، چاہے جتنے مرضی منصب تے فائز ہوئے، ایسے بندے دی اطاعت واجب نہیں۔